آله وأصحابه وأولياء الأمة أمته وأهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد في شان حبيبه مخبرا وآمرا. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر حم مغرق، خذ يدي سهل لنا أشكالنا. إمدادكم نزبا درغم عذابكم در دین دنیا شادكم. یا غوث اعظم دستگیر، گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناک سارا پیر کامل کاملا را رہنما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وصحابك يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وصحابك يا نور الله. محبوبا یت نکتا چینی، محبوبا یت نکتا چینی. جڑا کرن تو باز نہیں
اے فرماندا آزم جتھے دل لگ جاوے اتے عیب نظر نہیں آندا سبحان اللہ آزم جتھے دل لگ جاوے اتے عیب نظر نہیں آندا بے شک ہر طرح دی حمد و ثنا دے لائق اللہ رب العالمین دی ذات ہے جس نے ساری کائنات کو پیدا فرمایا لکھاں تے کروڑاں مرتبہ درود و سلام آقا دو جہاں امام الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والا صفات دی ہدیہ نذرانہ درود و سلام پیش کرن تو پہلے قرآن کریم برہان رشید دے وچوں چند الفاظ تلاوت کرنا شرف حاصل کیتے دعا ہے کہ اللہ تعالیٰ سن سنا کے اس تے عمل کی توفیق عطا فرمائے معزز دوستوں بزرگوں واجب الاحترام ماں اور بہنوں اجدا نورانی روحانی وجدانی ایمان افروز جمعہ مبارک دا دن حضور علیہ السلام دے معراج پاک دے عنوان نال منسلک ہے جس دے اندر میں اور تسی حاضر ہاں دعا ہے کہ خالق کی کائنات سن سنا کے اس کے عمل کی توفیق عطا فرمائے آپ سمجھ کرو سارے دروازے کھول کے نبی اٹھا لا دیتا کہ بار بار کرنا نظر نہ ٹھیک کرنا آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم کے غلاموں جڑی آیات کریمہ بندہ نچیت نے تلاوت کرنا شرف حاصل کیتا ہے تو سب دوستان نے اس دی تلاوت کرنا شرف حاصل کیتا ہے ان الصلاتی قل ان الصلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین اللہ رب العالمین نے فرمایا پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم قل فرما دیجئے اے محبوب کہہ دیجئے فرما دیجئے سونیاں آخ دے سونیاں کہہ دے اور سوکھے لفظ کران اللہ کا سونیاں ذرا لب کھولو تے مٹھا جا بولو سبحان اللہ یا اللہ کی کما فرمایا پیارے حبیب تسی ارشاد فرماؤ ان الصلاتی بے شک میری نماز ونسکی میری قربانی ومحیایا میری زندگی ومماتی میری موت میری ہر چیز للہ رب العالمین رب دی ذات واسطے سبحان اللہ کدے واسطے رب دی ذات واسطے جدو خالق کائنات نے حکم فرمایا پیارے حبیب تسی ارشاد فرماؤ تے رب کائنات دی بارگاہ کے اندر میرے تے تیرے آقا علیہ السلام نے پھر اپنی عاجزی انکساری دا اظہار کیا کدوں جدو رب کائنات دی بارگاہ کے اندر حضور علیہ السلام پہنچے لامکان دیاں بلندیاں کراس کر کے لامکان تو اگے حضور علیہ السلام کتے پہنچے لامکان دے پہنچے سدرہ دیاں بلندیاں کراس کر کے لامکان دے پہنچے کتے اللہ ہی جاندا ہے اس دا محبوب جاندا ہے حضور جدو پہنچے تے اللہ پوچھیا محبوب کی لے کے آئے ہو یا اللہ میں عاجزی تے انکساری لے کے آیا اللہ فرمایا پیارے حبیب جے تسی عاجزی تے انکساری لے کے آئے ہو پھر التحیات للہ والصلوات والطیبات حضور نے رب دی بارگاہ چرچ کی تھی اللہ فرمایا محبوب السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ محبوبہ تیرے تے میرے سلام بھی ہوئے تیرے تے میری رحمت بھی ہوئے تیرے تے میری برکتہ بھی ہو تو عرض کی تھی یا اللہ صرف میرے تے بات بڑی باریک ہے اللہ سمجھنے توفیق دے وے یا اللہ صرف میرے تے فرمایا حبیب جنہوں تو چاہنا ہے نال ملا لے محبوب جنہوں تسی چاہنے ہو نال ملا لو تو حضور علیہ السلام کچھ اور نہیں منگیا کی منگیا امت واسطے
اللہ فرمایا محبوب پھر ایویں کر تیرے تے بھی سلام، تیرے تے بھی رحمت، تیرے تے بھی برکت، السلام علینا وعلا عباد اللہ الصالحین، سونے جڑے تیرے تو بعد آن گے نیک لوگ صالحین، اونا تے بھی میرا سلام، سبحان اللہ، اونا تے بھی میری رحمت، اونا تے بھی میری برکتاں۔ تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اے او برکتاں نے جڑیاں حضور علیہ الصلوۃ والسلام معراج دی راتی لے کے آئے نے امت واسطے، اے او رحمت دی جڑی حضور علیہ الصلوۃ والسلام معراج دی راتی لے کے آئے نے، اے او کرم نوازیاں نے جڑیاں معراج دی راتی حضور رب دی بارگاہ وچوں لے کے آئے نے۔ تو خالق کائنات وحدہ لا شریک نے محبوب دے کرم نوازیاں فرمائیاں تے محبوب نے پھر بھی امت نو یاد رکھیا، پھر بھی امت نو یاد رکھیا۔ اور پارہ نمبر 27 دے اندر سورہ نجم دے اندر اللہ رب العالمین نے حضور علیہ الصلوۃ والسلام دے معراج دا اس مقام تے بیان فرمایا ہے، وضاحت فرمائی، فرمایا والنجم اذا ہوا، سن پیارے محمد صلی اللہ علیہ وسلم، سن پیارے محمد، چمکتے تارے محمد، سن پیارے محمد، چمکتے تارے محمد، قسم ہے چمکتے ہوئے تارے دی، چمکتے ہوئے محبوب دی۔ علماء فرماتے نے تارے کسی اور دی گل نہیں کیتی، محبوب خدا دے چہرے نو تارا کہہ کے رب نے قسم کھا دی، سبحان اللہ۔ اور ستارہ بھی کیا ہے، چمکنا بھی کیا ہے، اللہ اکبر، ما ضل صاحبکم وما غوا، اور میرے محبوب نہ بہکے نہ بے راہ چلے، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، اگر میرے نبی نے تھانوں واپس آ کے گل دسی تو میری دسی ہوئی دسی ہے، سبحان اللہ۔ میرا نبی تے اپنی مرضی نال بولدا ہی نہیں، میرا نبی تے اپنی مرضی نال بولدا ہی نہیں، جو میرا محبوب فرما رہے ہیں وہ میری طرفوں فرما رہے ہیں۔ تو حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں، لامکان تو جدو حضور پہنچے، اللہ پوچھے تحفہ کی لے کے آئے، حضور تحفہ دیتا، اللہ تحفہ دیتا محبوب نو، کیڑا تحفہ دیتا؟ 6 مہینے تے روزے دیتے، 50 نمازیں دیتے، سبحان اللہ۔ کنیاں دیتیاں 50، تے جے 50 ہی پڑھنیاں پیندیاں تے پھر تے ساڈا حال یہی سی جڑا سی 5 پڑھن دے لانے، پھر کفیت تے ساڈی یہ سی نا جڑیاں اسی 5 جویں پڑھنے ایویں 50 پڑھ لینیاں سی، 50 جو اسی 2 پڑھنے ہیں، کدی سویر دی پڑھنے ہیں 4 نہیں پڑھدے، کدی زور دی پڑھنے ہیں باقی نہیں پڑھدے، کدی 1 پڑھنے ہیں، کدی 2، کدی 3، کدی 4، 5، کدی بھی دن چ پوچھو کسے بندے کو بھی 5 پوریاں نہیں جی 5 نہیں، اج 2 رہ گئی، کوئی آدھا 3 رہ گئی، کوئی آدھا اج 4 نمازاں رہ گئی، پڑھیاں کنیاں نے؟ کنیاں پڑھیاں نے؟ 1 پڑھی تے پتہ کہ اج 4 نمازاں رہ گئی، یہ نہیں کہتا میں پڑھی 1 ہو گئی، رہ گئی والا تذکرہ ضرور کرنا ہے، آپ کوئی پڑھی گئی آج تے ملیاں کتنے معراج دی راتی اللہ نے تحفہ دیتا محبوب نو۔ اچھا ایک مزیدار بات ہے، رب جاندا نہیں سی بھی میں محبوب نو 5 ہی دینیاں نے، بولو تے صحیح یار، اللہ تے وحدہ لا شریک علیم بذات الصدور ان اللہ علی کل شیء قدیر ہے، رب تے جاندا سی محبوب نو دینیاں ہی 5 نے تے 5 ہی مقرر کرنیاں نے امت واسطے، اللہ 50 دتیاں ہی کیوں سی؟ رب نے 50 دتیاں ہی کیوں سی؟ اس دے اندر ایک راز ہے انشاءاللہ، اور راز بھی کھولنا ہے تھوڑا جا اپنی علم دے مطابق، اپنے نالج دے مطابق کی راز ہے۔ میرے آقا علیہ السلام خوشی خوشی واپس آئے نا 7ویں آسمان تے، موسیٰ علیہ السلام بیٹھے، سبحان اللہ۔ رب دے حبیب کی رہ گئے، حضور خوش سن، اے پیارے کریم اللہ دے نبی، رب نے مینوں 50 نمازاں دتیاں امت واسطے، 6 مہینے دے روزے دتے نے۔ موسیٰ علیہ السلام آکھے سونیا 50 نمازاں تے 6 مہینے دے روزے تے اے تے نہیں پڑھیاں جانیاں، تہاڈی تے امت بڑی کمزور، آج 1400 سال بعد پتہ نہیں صحیح مخرج نال قرآن بھی پڑھنا آندا ہے کہ نہیں آندا، آندا نبی نو کسے گل دا پتہ نہیں، اعوذ باللہ تعالی۔
تے موسیٰ علیہ السلام اسی اجے جمے بھی نہیں. بولو تے صحیح. اسی اجے ساڈا پیو بھی نہیں جمیا, ساڈا دادا بھی نہیں جمیا, پردادا شکر دادا 1400 سال گزر گئے نے میرے آقا کی ظاہری زندگی کو. 100واں دادا بھی کہیے تو بھی کوئی نہیں. بولو تے صحیح. وہ بھی تے موسیٰ علیہ السلام وہ تو آکھا یا اللہ اے پیارے نبی پیارے حبیب رب دے محبوب حضور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی امت کو پڑھیاں نبی نو دو ہی پتا سی. موسیٰ علیہ السلام کی گل کر رہے ہیں امت کو دورے پڑھیاں نہیں جانیا روزے رکھے نہیں جانے. حضور علیہ السلام پھر اللہ کی بارگاہ میں حاضر ہو گئے. اللہ پوچھا محبوب کیویں آئے ہو؟ اگر حضور کا ہر باری آنا جانا بیان کریے تو میرا خیال ہے 2 مہینے اسی گل دے لنگ جان گے, پر میں مختصر کرنا. حضور علیہ السلام کہا یا اللہ نمازاں بہت ہیں روزے بہت ہیں. اللہ فرمایا چل سونے 5 گھٹ کر لینے. سبحان اللہ. میں 50 نے دان نہیں لگا نہ میں پڑھانے لگا, میں سے تم گل سنا رہا ہوں. میرے آقا کی عظمت سنا رہے ہیں, امت کی فضیلت سنا رہے ہیں. اللہ کہ 5 گھٹ کر دو. حضور علیہ السلام پھر آئے موسیٰ علیہ السلام نے ملے گل بات ہوئی. اللہ نے 5 گھٹ کر دے. موسیٰ علیہ السلام آخر حالی بھی زیادہ نے, حالی بھی زیادہ نے. موسیٰ علیہ السلام عرض کی تھی اللہ دے نبی رب دے حبیب حالی بھی نمازاں زیادہ نے. میرے آقا علیہ السلام پھر لامکان دی طرف روانہ ہو گئے. عرض کی تھی یا رب العالمین حالی بھی نمازاں زیادہ نے روزے بھی زیادہ نے. اللہ فرمایا محبوب 5 اور گھٹ کر دینے. حدیث پاک دے اندر 3 روایتاں موجود میں. ایک روایت دے اندر 10 کام ہوندیاں گئیاں, ایک واری 5 کام ہوئیاں. بہتیاں روایتاں دے اندر مختلف مقامات مختلف اندازے گفتگو ہوئے. میرے تے تیرے آقا علیہ السلام مختصر کرنا 9 مرتبہ گئے. 9 مرتبہ میرے آقا علیہ السلام لامکان دیاں بلندیاں کراس کر کے رب کی بارگاہ دے اندر حاضر ہوئے. اللہ دی بارگاہ وچ عرض کی پروردگار نمازاں بہتیاں روزے بہتے. فرمایا سونیا کام کر دینے 9 مرتبہ تیرے تے میرے آقا لامکان دے گئے. رب نال گفتگو کی نمازاں بھی کم ہوندیاں رہیاں. ہن مزیدار دی گل اے ایمان تازہ کرنے والی گل اے جس رب نو پتہ ہے میں دینیاں ہی 5 نے. رب نو تے پتہ سی میں دینیاں ہی 5 نے. 50 دتیاں ہی کیوں سی؟ اس واسطے دتیاں سی موسیٰ علیہ السلام بھی کوئی طور تے عرض کی تھی یا رب العالمین مینوں اپنا دیدار کرا. رب یارنی میں تینوں ویکھنا چاہنا وا. اللہ فرمایا پیارے کلیم تو نہیں ویکھ سکدا. عرض کی تھی یا اللہ کوئی بھی نہیں ویکھ سکدا. فرمایا نا نا اے پیاری کلیم صرف تو نہیں ویکھ سکدا. پیارے کلیم صرف تو نہیں ویکھ سکدا. یا اللہ تینوں تو ویکھ بھی سکدا ہے. سبحان اللہ. اللہ فرمایا ہاں میرا محبوب ویکھ سکدا ہے. پیارے کلیم تو نہیں ویکھ سکدا. لن ترانی یا اللہ پھر کوئی ویکھن والا بھی ہے؟ فرمایا ہاں میرا حبیب. سبحان اللہ. ہاں میرا حبیب ہے جڑا مینوں ویکھے گا. عرض کی یا رب العالمین پھر مینوں اپنا محبوب بخاؤ. فرمایا پیارے کلیم 7ویں آسمان تے تینوں بٹھاواں گا. 7ویں آسمان تے تینوں بٹھاواں گا. میرا محبوب میرے کول آوے گا, میرے تو جدوں واپس جائے گا کہ تو بیٹھا ہوگی. میرا محبوب مینوں ویکھے گا, تو میرے محبوب نو ویکھے گا. سبحان اللہ. میرا محبوب مینوں ویکھے گا تے تو میرے محبوب نو ویکھ لے. کسی عاشق نے نا اس انداز دا ترجمہ اپنے اندر کر دا انداز نال اپنے نال ترجمہ کیتا ہے. او کہندا جنہ اکھیاں نے دل ور تکیا او اکھیاں تک رہیاں. جنہ اکھیاں نے دل ور تکیا او اکھیاں تک رہیاں. تو ملیو تے ماہی
کنی واری گئے کنی واری اتنی نہ کو براق نہ کو سواری نہ کو رف رف نہ کو نوری پلن سبحان اللہ بولے جی تسی سبحان اللہ پہلے براق رف رف نوری پلن سواریاں اتنے کوئی بھی سواری دا ذکر ہے اتنے کسی سواری دا ذکر نہیں اتنے آپ کسی عاشق نے اپنے انداز ترجمہ کی تو نے معراج دا مطلب ایک نام طالب مطلوب دا مل بینا معراج دا مطلب ایک نام طالب مطلوب دا مل بینا ایک دوجے نے ایک دوجے نو رج کول بلا کے ویکھ لیا ایک دوجے نے ایک دوجے نو رج کول بلا کے ویکھ لیا جد رات پئی تاں سونے نو رب کول بلا کے ویکھ لیا دن چڑھیا کملی والے نو سب یاراں آکھے ویکھ لیا سبحان اللہ حضور جاندے رہے واپس آؤندے رہے موسیٰ علیہ السلام نے جو نویں بری ہے تو موسیٰ علیہ السلام آخر علی بھی زیادہ نہیں کہ کیا اجے بھی نمازاں جویں اسی نے پانچ بہتیاں نے پانچ ویلے نو سیدھے جانا پائے گا موسیٰ علیہ السلام کہتے علی بھی سونے نمازاں زیادہ نے تاڑی امت کمزور ہے پانچ نہیں پڑھیاں نہیں پڑھیاں جانیے میرے آقا علیہ السلام دے غلاموں میرے تے تیرے نبی علیہ السلام نے فرمایا موسیٰ کلیم اے میرے بھائی نبی ہن مینوں اپنے رب دی بارگاہ وچ جاندے شرم آوندی حیا آوندی ہے کی آوندی حیا رب نے دتا تحفہ امت واسطے تے میں بار بار گھٹ کرانا تحفہ تے گھٹ نہیں نہ کرائی دا کی خیال ہے تحفہ تے گھٹ نہیں کرائی دا میں تے بار بار جا کے تحفہ کم کرایا ہوں پانچ رہ گئیاں ہن مینوں اپنے رب دی بارگاہ وچ جاندیاں حیا آوندی ادھر حضور علیہ السلام نے فرمایا تے ادھر رب نے فرمایا اگر محبوبہ ہن آن دا پروگرام کوئی نہیں ہے سبحان اللہ سونے ہن آن دا پروگرام کوئی نہیں تو پتہ ہے چلیا رب تے چاہندا سی کہ محبوب بار بار آوے سبحان اللہ اے رب دی مرضی سی نا تے رب کو ولی کہدا سونیا پانچ روز نمازاں ایک مہینے دے روزے تے جاؤ امت واسطے لے جا تے چلے جاؤ دوبارہ جان دی ضرورت پتہ چلے اللہ چاہندا سی محبوب بار بار آوے سبحان اللہ محبوب بار بار آوے ملاقات ہوئے گل بات ہوئے 90,000 کلام ہوئے سبحان اللہ اللہ فرمایا سونے 30,000 تے دسی اپنے تک رکھی 30,000 دسی اپنے خاص غلامان تے 30,000 عوام الناس تے بیان کر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں جدوں رب دی بارگاہ وچ جاندا حضور فرمایا نا مینوں حیا ہوندی تے اللہ فرمایا اگر محبوب پھر آن دا پروگرام نہیں بولے نہیں سبحان اللہ سبحان اللہ پتہ نہ لگ جائے نا باہر بندے مسجد آئے بیٹھے نے یہ بھی تے بڑی گل ہے کہ مسجد آئے بیٹھے ہیں کی خیال ہے جڑا مسجد آ کے خوش بیٹھا ہے راضی بیٹھا بولے سبحان اللہ سبحان اللہ سارے راضی بیٹھے ہو لگتا ہے اللہ تو نصیحت دے وے محبوب اور آن کا پروگرام کوئی نہیں تو میرے آقا علیہ السلام کے غلاموں حضور علیہ السلام نے
عرض کیتی ہوئی کہ یا اللہ ہن آن دا پروگرام کوئی نہیں. اللہ فرمایا محبوب جی تیرا آن دا پروگرام کوئی نہیں تے انیاں ہی نمازاں پکیاں کر نہ دئیے ایتھے کم پکا نہ کر دئیے. اللہ اکبر. پتہ چلے 5ویں نمازاں ہوئیاں نے تے میرے آقا دی مرضی نہ ہوئیاں نے. اگر میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک مرتبہ پھر تے شریف لے جاندے رب ہو سکتا سی معاف کر دے پر پھر تحفے دی نشانی کوئی نہیں سی رہ جانی. میرے محبوب علیہ السلام اللہ نے تحفہ دیتا ہے. تحفہ لے کے حضور امت والے آئے بار بار موسیٰ علیہ السلام دی گفتگو دے واپس تشریف لے کے جاندے رہے. 5 نمازاں رہ گئیاں. موسیٰ علیہ السلام کی سونیا حالی بھی زیادہ نے. میرے نبی فرمایا مینوں اپنے رب دی بارگاہ وچ بار بار جاندیاں حیا آوندی. اللہ فرمایا کہ سونیا 5 دے کے تسی راضی ہو 5 پکیاں کر دے یا اللہ کر دے. اللہ فرمایا سونیا پھر تو راضی رہ پھر انج کر سونیا امت نو کئی 5 پڑھن محبوبہ امت نو کئی 5 پڑھن 0 میں کولوں لا دیاں گا. تسی سمجھی نہیں کر گلا کھا رہا ہے تاکہ کیا گلا کرتے والی کو دے سیٹنگ شوٹنگ دے محبوب تسی اگر 5 تے راضی ہو تے ایتھے پکا کر دی کام. عرض کیتی یا اللہ 5ویں تے معاف پر عرض کیتی یا اللہ ہن میرا پروگرام کوئی نہیں. اللہ فرمایا سونے پھر ایتھے ہی پکا کر دیں. ہاں یا اللہ ایتھے ہی پکا کر دیں. اگلی خوشخبری کی اللہ فرمایا محبوب غم نہ کری تیری امت واسطے 50 نمازاں تکلیف دے ہون گیاں. سونیا 5 پڑھن تیری امت پڑھے 5 کنیاں پڑھے امت 5. ساڑھے کول تصویر دی بھی اوکھی ہے 5 دی گل کر دے مولا صاحب تسی کی خیال ہے. او نہ کسے مسجد دے وچ نمازی نہیں سنا دے. مسجد کمیٹی نے اعلان کر دیتا. مسجد کمیٹی نے اعلان کر دیتا ہے تو لطیفہ پر ہے سبق واسطے. اس آخیا جی جڑا جس بندے دی بیوی انہوں صبح دی فجر دی نماز واسطے جگانی نہیں نا اور دوسری شادی کرے تو دے واسطے سارا خرچہ انتظامیہ کرے. سمجھ آئی؟ پریشان نہ ہو جائے. لطیفہ ہے تو لطیفہ سمجھائے. مسجد کمیٹی نے اعلان کرتا ہے جی بیوی انہوں خامد انہوں فجر دی نماز واسطے جگاوے نہ اور دوسری شادی کرے تو سارا خرچہ انتظامیہ دے گی. اعلان ہو گیا. اگلے دن جب فجر کا ٹائم آیا تو مسجد دے وچ عید نالوں بہتے نمازی سن. مسجد وچ عید نالوں بہتے نمازی سن. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں ہر شے معاملات سارے اپنی جگہ تے یعنی کاروبار بڑا مصروف ہاں جی. ساری دیہڑی دکان تو ٹائم نہیں لگتا. گاہک ہی بڑے ہوندے نے. کدی گاہک چھڑ کے رب دی بارگاہ وچ آ کے تے ویکھ پھر رب برکت کیویں دیندا ہے. زمیندارا ضرور کر پر جدو نماز کا ٹائم ہوئے زمیندار ٹھپ تے رب دی بارگاہ وچ سجدہ کر پھر ویکھ رب تیرے زمیندار وچ برکت کتنی پاندا ہے. بزنس کر پر جدو نماز کا ٹائم ہوئے ٹھپ بزنس نو رب دی بارگاہ وچ بینے نیاز چکا تے تیرے بزنس وچ اللہ برکت نہ پاوے تے مینوں فرق دے. اساں ساری تگو دو صرف کام تے لا دینے ہیں بس ایدے وچ لگے رہاں گے تے یہی کامیابی ہے. نا کامیابی مرن تو بعد قبر دے وچ پتہ لگنا ہے کیڑی کامیابی ہے. کامیابی ہے یہ کہ اسی دنیا دے رہیے تے رب دی بارگاہ دے اندر زمین نیاز بھی چکائیے اونوں راضی کرن دی کوشش کریے. جدوں ہر ویلے پل پل وچ زندگی دا ہر لمحہ رب نوں راضی کرن تے گزر جاوے ایویں زندگی بسر ہو جاوے جڑی تھوڑی جی زندگی ہے 10 سال 20 30 50 60 سال 65 70 سال تو بعد ہن تے 100 تے جاندا ہی ہن تے 100 والی گارنٹی کوئی نہیں. 65 تو
اپنے واسطے سوکھا رکھیا تے اگلی مشکل ہو جانی ہے اگلی مشکل ہو جائے گی جڑی نہ مکن والی زندگی اے جتنے گارنٹی کوئی نہیں پتہ نہیں لمحے کا پتہ کوئی نہیں بیٹھیاں باہر نکلنا ہے کہ نہیں ایک ساؤ دیا تھلے آنا ہے کہ نہیں او تے نام مکن والی زندگی ہے میرے نبی فرمایا لمبی زندگی نام مکن والی اس زندگی واسطے سامان اکٹھا کر لئیے میرے نبی جو غلاموں زندگی واسطے سامان لالے مالے دولت دی ضرورت کوئی نہیں اس زندگی واسطے لالو جواہرات دی ضرورت کوئی نہیں بینک بیلنس دی ضرورت کوئی نہیں پیسے دی ضرورت کوئی نہیں سارے سامان دی ضرورت کوئی نہیں اس زندگی واسطے کوئی سامان چاہیے کملی والے نال وفا رب دے حبیب نال وفا کر کے زندگی بسر کرے اللہ دی احکامات دی عمل کر کے زندگی بسر کرے اچھے اعمال دے کھاتے وچ ہون اے زندگی دا سامان ہے اے نام مکن والی زندگی دا سامان ہے میرے نبی دے غلام اللہ فرمایا پیارے حبیب ہن پانچ پکیاں کر دئیے یا اللہ کر دے فرمایا حبیب غم نہ کری نمازاں 50 سن پڑھ رہ گئیاں سوڑیاں تیری امت پڑھے گی 5 ثواب میں بجا دئی دیاں پڑھے 5 تے ثواب پڑھے 5 تے ثواب یہ پڑھے گا جے جتنے آنا اوکھا ہوئے سردیاں میں بھی گرمیاں میں گرمیاں سے گرمی بہت ہی لگے سردیاں سے سردی بہت ہی لگے کاموں میں سے مصروف ہوئے ٹائم نہ لگے تو پھر کی حال ہوئے میں کہا حدیث پاک پچھلے دن درس میں سنائی سی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں معراج دی رات گیا نا روزہ دی سیر کیتی تے دیکھیا کہ حضور علیہ الصلوۃ والسلام نا دیکھیا کہ ایک بندے نو فرشتے پتھر مار دے نے کی مار دے نے پتھر مار دے تے بندہ ریزہ ریزہ ہو جائے بکھر دیندا ریت دی طرح او فرشتے پتھر چکن جاندے نے اون آندے نے بندہ پھر سلامت ہو جائے او پھر پتھر مار دے نے پھر ریت دی طرح بکھر جاتا ہے میرے آقا نے فرمایا جبریل نے کون ہے کیوں سزا ہے نہیں عرض کیتی سونے او بندہ ہے جڑا نماز تے پڑھدا سی پر نماز وچ سستی کردا سی دل کیتا پہلے پڑھ لی دل کیتا بعد وچ پڑھ لی کدی پڑھی کدی نہ پڑھی لاپرواہی کردا سی یہ نماز پڑھنے والے واسطے ایڈا بڑا عذاب ہے جڑا ایک پتھر نال ریت کی طرح بکھر جاتا ہے نماز کدی کدی پڑھتا ہے نماز کی لاپرواہی کرتا ہے نماز کی پرواہ نہیں کرتا وہ بھی سزا ہے بھی جڑا پڑھے ہی نہ جڑا اللہ پڑھن دی توفیق یہ وہ دی سزا جڑا کدی کدی پڑھتا ہے تے لاپرواہی کرتا ہے تو جے نہ پڑھا گے نا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک سن لو حضور فرمایا 80 سال دا جہنم دا ایک ہوتا ہے کہ نا 80 سال دا ایک جہنم دا ہوتا ہے بے نمازی جڑا ہوئے گا انہوں جہنم دے 70 ہوتے دیتے جانے بچنا ہوئے تو کی کرنا چاہیے نماز کتنی پیاری چیز میں نبی نے رب تحفے وچ دیتی کتنی دیتی تحفے تے تحفے وچ تے یار میری چیز آنے نا تحفے دی قیمت وال نہیں ویکھیا جاندا دین والے دی محبت وال ویکھیا جاندا رب دین والا تے کملی والا لین والا تے امت واسطے لین والا او تحفہ اللہ سانو مضبوطی نال پکڑن دی توفیق دے وے تحفہ اپنان دی توفیق دے وے کیونکہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم پھر مزید کی گل حضور علیہ الصلوۃ والسلام عرض کی یا اللہ 5 نمازاں رہ گئی نے اللہ فرمایا محبوب تسی کام نہیں کرنا تہاڈی امت پڑھے گی 5 ثواب ہونا ہی ملے گا ثواب اتنا ہی ملے گا پڑھے گی 5 ثواب 50 دا بلکہ حدیث پاک میرے نبی نے فرمایا جڑا جماعت نال نماز ادا کر دے پڑھے گا ایک نماز 27 دا ثواب ملے گا ایک نماز با جماعت ادا کرے 27 نماز دا ثواب ایک نماز
اللہ سانو پڑھن دی توفیق دے نمازاں دا تحفہ ملیا رمضان دا تحفہ ملیا میرے نبی خوش خوش آئے موسیٰ علیہ السلام عرض کی دی سونیا نمازاں بہتیاں نے فرمایا مینوں اپنے رب دی بارگاہ وچ جاندیاں حیا آوندی رب دی بارگاہ وچ جاندیاں حیا آوندی ہے اس واسطے ہن میں واپس نہیں جانا اللہ فرمایا سونیا ایتھے ہی پکا کر دینا ایتھے ہی پکا کر دینا 9 واری کیوں بلایا کسی شاعر نے اپنی محبت کا اظہار کیتا نہ تو دیکھے نہ مجھے کوئی اور دیکھے اردو یہ شعر ذرا سمجھ رہا میں پھر پنجابی بھی کیوں نہ بتاؤں نہ تو دیکھے نہ مجھے چشم انبیاء دیکھے نہ تو دیکھے نہ مجھے چشم انبیاء دیکھے مجھے دیکھے تو بس ایک نگاہ مصطفیٰ میرے آقا علیہ السلام واپس تشریف لے آئے مکے دی سرزمین تے تشریف لے آئے آدھی رات دا ویلا آدھی رات دا حضور کیونکہ لینا من المسجد الحرام رات ہی گل ہے نا حضور واپس تشریف لے آئے مکے دی گلیاں سے حضور دیکھے عورت دیوار دے سائے دے تھلے دیوار دے نال لگ کے روندی ہے سبحان اللہ حریص علیکم بالمومنین میرا نبی حریص ہے سبحان اللہ نرم دل حضور جا کے بی بی نے پوچھا کیوں رو رہی ہے صاحب کہتی کی کہ دساں تسی کیوں رو فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم کیوں رو نہیں ہے صاحب کہتی میں کیوں نہ رواں فلاں یہودی دی لونی ہے غلامہ ہو تے میں ایک چھٹی کرنے واسطے گئی ہیں تے کئی دن بعد آئی ہیں تے ڈردی اپنے مالک دے گھر نہیں بھی جاندی بھی جاواں گی تے مارے گا ڈانٹے گا ڈپٹے گا اس واسطے ڈردی جاندی نہیں پئی تے رونی ہے پئی تے میرے آقا علیہ السلام فرمایا حالی تے رون دی لوڑ ہی کوئی فرمایا چلو میں تانوں چھڑ کے آنا میرے آقا نو بی بی رستہ دس دی کہ جدو یہودی دے مکان تے پہنچے نا تے میرے نبی نے دروازہ کھٹکھٹایا جدو دروازہ کھٹکھٹایا تے ٹائم کیڑا سی پچھلی رات دا پہر ہو گیا میاں صاحب فرمانے نے پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ رحمت منگن والیاں کارن کھلا دروازہ اور رب دی رحمت برس رہی پچھلی رات میرے نبی یہودی کا دروازہ کھٹکھٹایا دروازہ کھولیا کہنے لگا اے محمد میں تیروں کئی باری کیا میں تیرا کلمہ نہیں پڑھنا تو پھر میرے دروازے بھی آ گیا ہے میرے نبی فرمایا میں تیروں کلمہ پڑھانا نہیں آیا میرے کریم نبی نے اس غلامہ اس لوڑی نو سامنے کیتا میرے نبی فرمایا اے تیری غلامہ تے ذرا خرید لوڑی روندی سی پئی میں رون دا سبب پوچھیا تے کہندی ہے مینوں میرا مالک مارے گا اینوں ماری نہ دی طبیعت زیادہ خراب سی بخار بڑا سی اینوں ماری نہ اینوں معافی دے دی میرے نبی گفتگو فرما رہے یہودی دی ٹک ٹکی لگ گئی ٹک ٹکی بن کے میرے نبی دے روح جانور وال بھیج گئے میرے نبی گفتگو فرمائی کیسی گفتگو سبحان اللہ میرے نبی تے بولنا تے رب دا بولنا ہے سبحان اللہ آیا کیڑی کیڑی گل سناواں ٹائم بڑا تھوڑا جا ہوندا ہے تسی اودوں ہی آندے جدوں اجے کار صاحب ہن پاس ٹھیک کام چلیا کھڑا چلیے 10 منٹ تک نماز شامل ہو جاندے محبت نال بولو سبحان اللہ سبحان اللہ میرے نبی دا بولنا جدو بولے من مونے نبی من ٹھار نبی سبحان اللہ تیری پاک دیاں کیا باتاں ہیں جدو بولے تے منہ چوں پھول کر دے تیری پاک دیاں کیا
اللہ یہودی ویکھی نا میرے نبی دے بولن والا تے حضور گفتگو پوری کر کے جان لگے کہنے لگا محمد ذرا ایک منٹ کھلو تے صحیح کہنے لگا محمد ایک منٹ کھلو میرے نبی فرمایا کی گل ہے کہندا ٹھہرو ایک منٹ دے دیو یہودی اندر گیا ادھر جا کے کتاب لے کے آیا اور تسی سبحان اللہ نہ بولی تے پھر میں سمجھا گا کہ شاید پر میں کتنے سنانا پیا سبحان اللہ بولیا کرو مینوں پتہ لگ جائے میں آپ دی مسجد چ بولنا پیا یہودی ویکھیا کتاب چک کے لے کے آیا کدی کتاب ول ویندا ہے کدی روح انور ول ویکھدا ہے کدی کتاب ول ویکھدا ہے کدی میرے آقا دے چہرے ول ویکھدا ہے کدی کتاب ول ویکھدا میرے آقا دی زلفاں ویکھدا ہے میرے نبی فرمایا کیویں میں بولدا کیوں نہیں کہنے لگا محمد سچی سچی دسیا جے راتی معراج تو آئے فرمایا گل تے ٹھیک پیا کہنا ہے پر اے گل تے میں جے اپنے یار صدیق نو بھی نہیں دسی اپنے یار عمر فاروق نو بھی نہیں دسی میں اپنے یار عثمان نو بھی نہیں دسی علی نو بھی نہیں دسی اپنے کسے پیار والے جی نو بھی نہیں دسی تینوں کیویں بتائے کہنے لگا میری کتاب دس دی ہے آخری نبی دی نشانی ہوے گی راتی رب نال ملاقات کرے گا جویں غلاماں دیاں گٹھڑیاں چکے ملاقات کرے گا تے سویرے غلاماں دیاں گٹھڑیاں چکے اے میری کتاب دس دی پی کہ آخری نبی دی ہے نشانی ہے میں وینا پہ بھی نشانی پوری ہے سبحان اللہ میں وینا پہ نشانی او نہ چڑھ گیا کوٹے تے سبحان اللہ پہلے تے سی نا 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 گل نہ کرے جے منیا جنا خیال نہ کرے جے ہن چڑھ گیا کوٹے تے رولا پا دیتا کہنے لگا محمد سچا نبی ہے دا کلمہ پڑھ لو سبحان اللہ محمد سچا نبی ہے دا لوگوں میں جدو رولا پہ گیا لوگ اکٹھے ہو گئے برادری اکٹھی قبیلہ اکٹھا کی ہوگی انہوں نے سرکار کی پہ کر دے ہو تسی تے ساری زندگی کیا جرا محمد نو نہ منیا جے دا کلمہ نہ پڑھیا جے اج کیڑیاں بن گئیاں نے ادھی رات اٹھتے کوٹھے تے چڑھ کے اعلان پہ کر دیو محمد سچا نبی ہے اے دا کلمہ پڑھ لو لوگاں نو کہن لگا نا نا میں گل سنی سنائی نہیں کردا میں تے گل پکی پیڑی کرنا وا میں تے اکھاں نال پڑھیا ہے آخری نبی دی نشانی ہے راتی رب نال ملاقات کرے گا صبح غلاماں دیاں گٹھڑیاں چک کے انہاں دیاں سفارشاں کرے گا میں سنی سنائی کرنا تے پریکٹیکل کرنا پیا آؤ محمد عربی دا کلمہ پڑھ لو حضور علیہ الصلوۃ والسلام کی یہ گفتگو نہ سنی ابو جہل حضور کی گفتگو کے لیے سنی ابو جہل سنی او سکے لو جی محمد صلی اللہ علیہ وسلم معذلہ سما معذلہ نبی گل سنائی تے دوڑ کے نہ صدیق اکبر دا بوا کھڑکایا دوڑ کے ابو صدیق دا بوا کھڑکایا حضرت ابوبکر صدیق پاک نکلے تھے ابو جہل کہتا ہے صدیق ایک گل تے دس فرمایا دسو کی گل کی کہنا کیا کہتا ہے گل ہے کہ جے کوئی بندہ آکھے راتی میں تے ستا تے ایک بیت المقدس گیا بیت المقدس تو پھر پہلے آسمان تے پھر دوجے تے تیجے تے چوتھے تے پنجویں تے چھویں تے ستویں تے گیا پھر لامکا جنت دی سیر کی تھی دوزخ دی سیر کی تھی ایتھے آیا ہوئی ویلا ہوئی گھڑی ہوئی منٹ ہوئی سیکنڈ سی اوتے 18,000 سال گزار کے آیا مان جائے گا فرمایا کوئی آکے تے صدیق نہیں مانتا کہنے لگا بس تیرا ووٹ لگ جانا میری گل سچی ہو جائے گی میں آپ کی گل موقف میں سچا ہو جاؤں گا فرمایا دس تے صحیح گل کیتی کنے دس تے صحیح گل کنے کیتی کیا لگا ہے کچھ یہ گلاں تیرا نبی کردا اور کنے کرنی والے فرمایا جے میرے نبی آکھے ہائے ہائے جے میرے نبی فرمایا تے پھر گل سچی کہنے لگا سنی میرے کولوں ہی جا کے تصدیق کر فرمایا تصدیق دی ضرورت کوئی نہیں اگر میرے نبی فرمایا ہے پھر گل ہی سچی پھر گل ہی سچی ہوئی گا صدیق پہلے پوچھن کر لے تحقیق کر لے فرمایا میں
ہے بھی تے گل منن چ نہیں نہ آندی ایتھوں کئی دنوں دا راہ ہے بیت المقدس پھر پہلے آسمان کا رستہ بڑا طویل ہے دوجے آسمان تک گل سمجھ وچ نہیں آندی تے پھر اگلی گل سمجھ نہیں آندی اوتھے 18 سال یا 18,000 سال تک ایتھے کنڈی بھی ہلدی پئی سی بستر بھی گرم سی وضو والا پانی بھی رڑدا پیا اے گل سمجھ نہیں آئی اے دی ونڈ اعلی حضرت نے کیتی سبحان اللہ اعلی حضرت کو کسی پوچھا کہ یہ گل سمجھ نہیں آئی اعلی حضرت عظیم برکت مجددین و ملت مولانا اشیاء احمد رضا خان فاضل بریلوی فرماتے ہیں جدو جسم تو نکلنے لگے نا جان کسی بزرگ ساڑھے ضعیف بزرگ تیرے اتھاں میں فوت ہوتے ہیں روح نکلتی کئی ہیں جب پرانے بابے جنہیں کول سیانہ بندہ بیٹھا تھا بابے دے لگ سے نکال لو بابے دی سے نکال لو ماں سے نکال لو منہ باندھ دے بوڑھے کلو نفس ذائقۃ الموت ڈاری گیا ہو یار میں کو بنن تے نہیں لگا ویسے گل سنا رہا ہوں جدو آنی اس تو پہلے نہیں آ سکتے کیوں جدو ایتھے رہا نا ماں عزا ایتھے رہا جان نکل گئی تے تو ایتھے نہیں آ سکتا یہ گل کنفرم ہے لیکن جی کوئی اللہ کا نیک بندہ ہوئے تے وہ پاویں ہو سکتا ہے جویں بھی ہو سکتا ہے منن وچ آ جاندا ہے میرے والد گرامی اللہ قبر تے رحمت اللہ منظور فرمائے رات 10:30 بجے فوت ہوئے تے اگلے دن سی 2 جنازے پڑھائے تے جدوں قبر سے نام لگے نے لادی نام لگے ادھروں بھی کپڑا پڑیا تے ادھروں بھی کپڑا پڑیا تے کپڑے نو اسی کھچ کے سیدھا کرنے کی کوشش کرتے ہیں سیدھا نہیں ہوندا تو اتنا نرم جسم سی کہ وہ لاکھ وچ جڑا وال پا جاندا سی پھر تیسرا صحابہ درمیان چ پا کے چوتھا پھر پا کے کادوں نہ میرے طرح پھر اسی قبر چلا دی لایا اللہ کا نیک بندہ کوئی بھی ایسا ہو سکتا ہے وہ دا جسم اوے ہی رہے جی روح نکلن تو پہلے بھی اوے ہی روح نکلن تو بعد بھی رہے اور پوری برادری میری موجود ہے پوری برادری دے وچ اشتیاق پیدا رولا پی گیا سی اختلاف پیدا ہو گیا بابا جیندا قوم وچ گیا ڈاکٹر بلایا دل چلتا ہے جی نبض چلتی ہے پتہ شان اسی بھی ہو گیا بھی یار تھوڑے ان کی اللہ بہتر کرنا ہے ساڈے ایک بزرگ سن درویش آدمی سے انہوں نے کہا کہ بابا جی دی نبض بھی چلنی ہے وہی تے دل بھی انہاں دا تڑکنا ہے پر یہ فوت ہو گئے نے پورے ہو گئے نے تے انہاں نوں امانت دی سپرد کرو گل دور نکل گئی جسم ایتھے آ تے روح نکل گئی تے انہیں حرکت ان کا بات کو سمجھ رہے ہیں جے منہ کھلا ہے تے روح نکل گئی تے کھلا ہی رہ گیا لت سیدھی نہیں ایتھے آ تے روح نکل گئی تے لت سیدھی جان ہاتھ ایتھے وچ جان نکل گئی اے تو حرکت وچ میرا نبی ہے جہانہ دی جان سبحان اللہ میرا نبی ہے جہانہ دی جان روح نکلی جان نکل گئی ادھر چلی گئی جہان گیا رک جہان گیا رک حضور واپس تشریف لائے جہان میں پھر جان آ گئی جدو جہان سے جان آئی اتو ہی جہان چلنا شروع کر اعلیٰ حضرت فرماتے ہیں جان ہے وہ جہان کی ارے جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے جان جان ہے اعلیٰ حضرت فرماتے ہیں جان ہے وہ جہاں کی ارے جان ہے تو جہاں ہے جان نکل گئی تو پھر جہان رہ سکتا نہیں حضور علیہ السلام کے غلاموں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو جہل کہتا ہے صدیق پوچھتے سی پتہ کر پہلے تصدیق کر لے فرمایا میں تصدیق دی لوڑ ہی کوئی نہیں بس میرے واسطے میرے آقا تے لب ہی نے حضور جملہ ارشاد فرمایا کیا لگا پوچھتے صحیح فرمایا پوچھن دی لوڑ تے انہوں ہوئے جنہیں نبی دا کلمہ نہیں پڑھیا سبحان اللہ میں تے اس آقا دا کلمہ پڑھیا میرا نبی بولدا ہی نہیں جو بولدا ہے سچ بولدا ہے حضور علیہ السلام صبح اپنے یاروں میں معراج کا تذکرہ کیا سبحان اللہ کفار میں چک اپنا تفریح پھیل گئی انہاں کیا جی گل سچی ہے ساڈا قافلہ گیا ہے ساڈے تجارتی قافلے گئے نے انہاں نوں پوچھو قافلہ کتھے ہے کتھے کیویں
میرے نبی نے سارے قافلیاں دی نشانیاں دسی قافلے شہر میں داخل ہون دا میرے نبی نے ٹائم دسیا اور قافلے والیاں نال کی بیتی اور نشانیاں میرے نبی نے بیان فرمائیاں جدوں مکے وچ پہلا قافلہ داخل ہویا انہاں پوچھا بھائی دسو کدوں دے آئے کتھوں آئے ہو انہاں کہا ہاں اسی رستے وچ آ رہے ساں محمد ملے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سانوں ملے انہاں ساڈے ایک ساتھی نوں سردی بھی لگدی سی تے او کمبل پہ منگدا سی تے محمد صلی اللہ علیہ وسلم نے دوسرے نو کیا تیرے ساتھی نو سردی لگدی اونوں کمبل دے سبحان اللہ اسا آواز سنی حضور دی سبحان اللہ قافلہ پہنچے دوسرا انہاں کہندی تہاڈی کوئی نشانی تساں انہاں کہندی ہاں ہاں اسی گزر رہے سا رستے سن محمد دی سواری ملی سبحان اللہ تے میرے نبی نشانی دسی تھی فرمایا سب تو آگے سرخ رنگ دا تالی دا اونٹ ہے جدو قافلے مکے وچ قافلہ داخل ہویا نا سب تو پہلے سرخ رنگ دا تالی دا اونٹ اگے سی نشانی پوری سی تے تیسرا جدو قافلہ جدو مکے وچ داخل ہویا لوگاں پوچھیا ہاں بھائی کوئی نشانی ہو سکیا سانو رستے وچ محمد ملے سبحان اللہ تے جنہاں مان لیا وہ صحابی رسول بن گئے جنہاں نہیں منیا وہ جھال بن گئے میرے آقا علیہ السلام دے غلام حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ سو آئے تھے بلال حبشی ملے میرے نبی فرمایا بلال دس کی جانے سبحان اللہ موج دی گل ہے سبحان اللہ میرے آقا دی رحمت دریائے رحمت جوش میں چاہی حضور فرمایا بلال تیری ٹرن دی آواز میں جنت میں سنو کی آیا دس کی لینا ہے سبحان اللہ آئے آئے کدی ساڑا بھی نصیب ہوئے کوئی دین والا کوئی روحانیت دین والا کوئی دل کی کیفیت دین والا ساڑے وال بھی نظر چک کے کہے دسو کی لینا ہے اے اصل جی اللہ سنو ایسی زندگی سنوارن دی توفیق دے وے اور ایسے لوگاں دی نسبت وچ رہن دی توفیق دے وے کوئی صاحب نظر بندہ او دے دل دی موج کیفیت بنی ہوئے تے کہے 10,000 کی لینا ہے حضور فرمایا بلال تیرے ٹرن دی آواز میں جنت چ سن آیا بول کی لینا ہے تے جدوں حضور جنت چوں واپس آئے نا تے حضور جنت چوں باہر نکلن لگے تے جنت وچ ہوراں کھڑیاں سونیا دورے تے تشریف لے آئے عزت تے تشریف لے آئے کوئی انعام ہی دے دے فرمایا کسی نو صدیق کسی نو ابو بکر کسی نو عمر فاروق کسی نو عثمان کسی نو علی کسی نو طلحہ کسی نو زبیر کسی نو سلیمان فارسی ہوراں دی سردار آخر تے رہ گئی حضور کولوں گزرے نا تے کہنے لگے سونیا مینوں بھی کچھ عطا کرو فرمایا جا تینوں بلال دیتا سبحان اللہ جا تینوں بلال او سچ کیتی سونیا بلال تے میں ہائے ہائے سبحان اللہ بلال تے ذرا غور کیتا نا میں ہوراں دی سردار ہوں حضور دی حدیث پاک کی ہور دے جسم نال لگن والا کپڑا اگر وہ دی نکر دنیا تے وکھائی جاوے نا تے لوگ لڑ لڑ کے مر جان اس کپڑے نو ویکھن واسطے اتنا ہور دا حسن ہے اور جدے جسم نال کپڑا لگے اس کپڑے دا ایک کمال ہے اس ہور دا حسن کتنا ہوئے گا تے پھر ہوراں دی سردار ہو گئے میرے نبی فرمایا جا تینوں بلال دیتا تے ویکھ کے نا ناز نخرا حسن تے کیتا میرے نبی فرمایا ایک تے میں اپنا اختیار برتیا ہے یہ بلال کولوں تے پوچھیا ہی نہیں پتہ نہیں وہ بھی تینوں پسند کرتا ہی کہ نہیں کرتی حضور فرمایا بلال پورا دی سردار مل جائے ٹھیک ہے ہائے ہائے عرض کیتی سونیا میں مارا کھادیاں ہوراں دی سردار میں تپدیاں کولیاں تے جسم نال لیٹا پنیا گیا میں برداشت کیتا ہوراں دی سردار لئی نہیں مکے دیاں گلیاں چ لوگاں تحریک کے میرا مذاق بنایا میں برداشت کیتا ہوراں دی سردار لئی نہیں سونیا بڑیاں تکلیفاں برداشت کیتیاں پر ہوراں دی سردار لئی نہیں پھر میرے نبی فرمایا بلال چاہنا کی ادھر بولتے صحیح سبحان اللہ بولتے صحیح سبحان اللہ بولتے صحیح تے میاں صاحب فرماتے ہیں عاشقی ہے سولی نہیں چڑھتے سولی چاڑ دیے تانگ دیدار دی
जिन्ना वेखी छलक दीदार दिया बिलाल होरां दी सरदार अर्ज कीती सोहणिया नाना फरमाया फिर जाना की है अर्ज कीती सोहणिया बिलाल दी मर्जी ते वे रुखे महबूब सामने आवे अख बिलाल दी होवे अख बिलाल दी होवे सामने तुम्हारा रुख होवे वक्त रुक जावे अख वेखण वाली होवे रुखे मुस्तफा होवे मैं वेंदा रवां जिंदगी मुक जावे पर वेखना ना मुके जिंदगी मुक जाए पर सोनिया वेखना ना मुके सुभान अल्लाह अर्ज की थी सोने सब कुछ बर्दाश्त किया होरां दी सरदार लई नहीं सोनिया सिर्फ तेरे दीदार लई दिल करदा है सोनिया हर वेले तेनु कोल बिछा के मैं तकदा रवां ए लो लो मेरा अख बन जाए मोहताज ना मैं इस अख दा रवां अजीजा ने गिरामी अल्लाह ताला सब ऐसी जिंदगी से बनाने की तौफीक अता फरमाए हुजूर दा प्यार हुजूर दी मोहब्बत हुजूर दा इश्क ऐसा साडे सीने विच होवे कोई कवे ना हुजूर दे बारे गल करे ते साडा मौका भी कोई होना चाहिए बाप नालों ज्यादा बाबे नालों ज्यादा दादे नालों ज्यादा परदादे नालों ज्यादा मां नालों ज्यादा भाई नालों ज्यादा पुत्रा भतीजे हर शय नालों ज्यादा अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही अल्लाह ते उसदे रसूल नाल प्यार करना सुभान अल्लाह अल्लाह मन दी तौफीक अता फरमाए एक ना माई साहबा उस मस्जिद की खिदमत करने की फजीलत सुनी मस्जिद की खिदमत दी सुभान अल्लाह बोलो मस्जिद की खिदमत की फजीलत सुनी ते दिल से ख्याल आया मैं मस्जिद को खर्च करा पर पल्ले शायद कोई नहीं पल्ले अल्लाह सब लोग हुजूर दा सदका माल और दौलत हुजूर दा सदका वसी अता फरमाए रिज़्क़ हलाल वाफर मिकदार में अता फरमाए भाई बड़ी गरीबी सी इश्तियाक बड़ा सी दिल विच अल्लाह मैनू देवे ते मैं रब दी राह ते मस्जिद ते खर्च करा उन्हां गुजर रही रस्ते दे विचों तैनूं इट लभ गई कोई टैल लभ गई इट लभ गई खूबसूरत बड़ी सी दिल च ख्याल आया भी खरीद तो नहीं सकती तो रब ने दे दी मस्जिद लभनी शुरू कर दी शाहजहां दिल्ली के अंदर एक मस्जिद बनवाई मस्जिद बनवा के टोटल अपने खर्चे थे हर चीज अपने खर्चे पे बनवाई कोई ये पैसा खर्च नहीं करेगा सिर्फ कल्ले ने मस्जिद बनवाई मस्जिद मुकम्मल हो गई और की होया ए माई जी ना ए भी टुरती टरांदी उत्थे पहुंची मिस्त्री नु कहन लगे मिस्त्री साहब एक मेरी भी ला दे उस आख्या ना ना बादशाह ने मना किया है जिन्हें इतने खर्च करना है बादशाह को मिले माई दी जुस्तजो माई दी अकीदत माई दा प्यार माई दी तड़प देखी ना मिस्त्री ने बार बार मिस्त्री को अल्लाह वाला सी उस आख्या माई ला देना मसीते पर फ्रेंड ते नहीं लावांगा बैक साइड ते लावांगा माई अपने जिथे मिलानी ला दे बस ओ माई दी टैल मिस्त्री ने ला दी रात ख्वाब विच बादशाह नु देखिया रात बादशाह ने ख्वाब देखिया एक माई जन्नत विच सैर भी कर दी माई जन्नत विच सैर भी कर दी बादशाह पूछे माई बड़ी आलीशान महल मिले है बड़ा मकाम मिले है बड़ी जन्नत च फैसिलिटीज मिलियां ने इन्हें की कीता है उन्हें क्या तेरी मस्जिद विच माई ने केटल लवाई तेरी मस्जिद च माई ने एक केटल लवाई ए ओदी बरकत ना रब नु जन्नत विच आलीशान महल बना दिया बादशाह परेशान हो गया भाई यार एक ईंट ना एक वो भी पता नहीं किथे लाई माई दी ते एदे दिल विच इना प्यार है बादशाह ने जो ख्वाब देखा उलमा को तफसीर पूछी ख्वाब दी तफसीर पूछी गुफ्तगू की उलमा ने फैसला दिता हो सके बादशाह ए जेड़ा तेरा अमल है ना मस्जिद च सिर्फ मैं कल्ला ही लावां ये रब नु पसंद नहीं आया ते रब तेनू बिठाया जिन्हें एक ईंट लाई ओनू आ दर्जा दिता है ते अवाम नास नु इहदे ते पैसे खर्च करन दे उस आख्या चलो ठीक है भी उन्हें मस्जिद शहीद करा दी थी दोबारा फिर उन्हें ऐलान किया उस आख्या जिस किसी को 1 रुपया वो भी लावे किसी को लाख रुपया ते वो भी लावे किसी को 10 लाख ते वो भी लावे और जे माई एक ईंट लाण वाली नु रब जन्नत विच घर दे सकदा है
لاؤن والوں بھی اللہ کتنا مقام عطا فرمائے گا. میرے آقا دے غلام میں واقعہ اس واسطے سنایا ہے, علماء دا صوفیاء دا قول اس واسطے سنایا ہے. ساری مسجد بھی پتھر دا اسی اہتمام کر لیا, ساری گل بات ہے ہوگی, صبح ہونا شروع کرنا ہے. تے اللہ تعالیٰ چودھری صاحب دی عمر چ برکتاں دے, والدین والد صاحب دی قبر تے رحمت دا نزول فرمائے. انہوں نے محبت دا اظہار کیتا ہے. گل تے سارے احباب بیٹھے ہو, کلیم تو من تو گل چلی تے چلدی چلدی انہوں نے پتھر لو تے میں خدمت کرنا. کلیم تو آندا سی کیونکہ بھائی مختار بیٹھے 7-8 مہینے پہلے دی کوشش کر رہے ہیں کلیم تو آ لیے تے ایسے تو آئی کہ نویں ہو جائیں. ایک تڑپ اسی لے کے ڈیرے چ بیٹھے دوران گفتگو ایک گل وچوں نکلدی پئی تو لاکھ روپے انہوں نے موقع تے دے دیتا ہے. پتھر آ گیا ہے بابا من, انہوں نے ماشاءاللہ 50,000 روپے کر دیتا ہے تے سیمنٹ اوتھے آیا پیا ہے. سیمنٹ منگوا کے اوتھے رکھیا پیا ہے. پتھر دے پیسے کوئی اور بھی ماشاءاللہ کافی ساتھیاں نے محبت کا اظہار کیتا ہے. تو ہن ساڈے کول چاہیے سانوں کی مزدوری جڑی مزدوراں نے لانا ہے نا پتھر, انہاں واسطے مزدوری اساں دینی. کوئی کمی پیشی جڑی ہر بندے اپنی اپنی محبت کا اظہار تے کر دیتا ہے, تو جڑی کمی پیشی وہ اساں پوری کرنی. سبحان اللہ بھی بولو, نہیں کر کے ہاتھ مارو. جڑا سب تو بڑا نوٹ نظر آئے وہ بھی حصہ بھی پاؤ. خون پاؤ, دوپہر ویلے پاؤ, ڈیگر ویلے پاؤ, شام ویلے پاؤ. کم سویرے مستریاں لگنا انشاءاللہ بشرطے زندگی وفا کرے تے اللہ نے کرم فرمایا تے حضور 10 سویرے مستری لگی ہون گی. کیونکہ دوست کل میں نال نہیں جا سکیا, کل ساتھی گئے انہوں نے پورا پروگرام سیٹ کر کے آئے, صبح مستری لگنا انشاءاللہ. تو ایک تقریباً 1.5 تو 2 لاکھ روپے کی سانوں ضرورت ہے تقریباً. کمی پیسی پھر نال تسی بھی اتنے ہو, اسی بھی اتنے ہیں. تو 500 100 نال دے سسٹم پورا نہیں ہونا. اینج نہیں کرنا, ایک معذرت ناراض نہ ہوئے کوئی ساتھی بھی میرا جی 20,000 لکھ لو, اینج نہیں کرنا. جن نے کہنا ہے نا وہ پاویں 5,000 دے تے دے ہی دے. ٹھیک ہے, اللہ تعالیٰ اپنے محبوب تے صدقہ عمل دی توفیق دے. مارو سارے جیب سدے کھبے ہاتھ جنی